اگر کوئی مائی کا لال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے، توڑ پیش کرے، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں، ہم خون معاف کرتے ہیں، اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کا لال پیدا ہو سکا۔ فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيم كنتم قالوا كنا مستضعفين في الأرض قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها فأولئك مأواهم جهنم وساءت مصيرا إلا المستضعفين من الرجال والنساء والولدان لا يستطيعون حيلة ولا يهتدون سبيلا فأولئك عسى الله أن يعفو عنهم وكان الله عفوا غفورا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا مكين قلوب المؤمنين. سامعين السلام عليكم. حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و ثنا تو بعد. اس عاجز مطلق دی دعا ہے بارگاہ قادر مطلق جل جلالہ دے اندر کہ ناچیز نو ہر نفسانی شیطانی شر فتنے تو نجات اور پناہ بخشے. حق بولنے حق دے اتے چلنے حق دے اتے مرنے دی توفیق عطا فرماوے. دوستان گرامی، اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان موضوع
کفار بالخصوص یورپی ممالک میں مسلمانوں کے لیے رہائش کا شرعی حکم. اللہ تبارک و تعالی دے فضل و کرم دے نال ناچیز دے دوسرے موضوعات آنگوں یہ موضوع بھی اسے ہی ممبر شریف تو پیش کیتا جا رہا ہے اور اج تک اس موضوع تے اتے اس دور حاضر دے وچ کسے بندے نے لب کشائی نہیں کی یا خوف دی وجہ نال نہیں کیتی یا پھر انہوں خود یورپیاں تو اتوں دے رہائشی لوکاں تو مال دولت سرمایہ ویزے دی تمائیں تے تما بندے نو گنگا کر چھڑ دی. الحمدللہ رب العالمین ناچیز نو نہ تے خوف کسے دا اس مسئلے دے اندر اور نہ ہی مینو کسے تو تما. اس بنا دے اتے اس موضوع نو بیان کر رہا اور وقت دی اشد ضرورت ہے. تمام دا جو رخ ہی یورپ والے پاسے ہویا کھڑا ہے. بال ساڈا جمدا پھردا ہوندا ہے تے ماپیاں دی یہ پہلی تمنا ہو جاندی کاش کدیں یورپ اپڑ جائے. اور میرے خیال دے ہر دوسرے بندے دی حسرت ہونی ہے کہ کاش مینو رہائش لندن چ مل جائے. مولوی بھی پیر بھی تے عوام بھی یہ دندیاں پیسدے ہون گے تے پیسدے ہیں کہ رہائش اتے مل جائے. یورپ دے ملکاں رہائش مل جائے. جندا کوئی بہن برا پتر ادھر اپڑ پیندا ہے اوئے ہوئے ہوئے اون دے واسطے انج سمجھو جویں کعبے وچ اپڑے گا نہ تے انہوں اینی خوشی نہیں آنی جنی انہوں اتے اپنے نال خوشی ہو جاندی. انج نہیں دوستو حقیقت مسئلہ واضح کرانگا. دساگا کہ اتے رہائش کرنا تے جانا او شریعت اسلام تھڈو جائز بھی ہے یا حرام ہے. اور جڑے اتے رہندے پے نے انہاں دے اتے کی فرض بنتا ہے. کیا اتوں نکلن تے آپ اپنے ملکاں واپس آون یا اتے انہاں واسطے قیام رہائش جائز ہے. اس نو بھی بیان کرانگا. پھر تیسرے نمبر تے جڑے ساڈے مبلغین جنہوں میں نہ ہونا مبلغین ایک مبلغ ہوتا ہے ایک مبلغ ہوتا ہے جانتے ہو نا. مبلغ انے روپے یہ آپ لکھتے ہیں کھاتے دے تے مبلغ کنے جی مبلغ انے. انہوں میں مبلغین آنا
کیونکہ وہ ہے ہی مبلغ جوگے نے بچارے، تے آن جان ہی انہوں دا مبلغ واسطے، مبلغ نہیں، مبلغ تے مبلغ وچ بڑا فرق ہے۔ تو اوتھے جڑے جاندے پین بھی کیا انہاں دا جانا جائز؟ ہن میں جدوں دساں گا بھی جدوں اوتھے رہن والےاں دی رہائش جائز نہیں تو انہاں تے فرض واجب بندا رب دی طرفوں کہ ہجرت کر کے تے اپنے وطناں وچ آون، تے جدوں انہاں دی رہائش جائز نہیں تے جڑے اے جاندے پین انہاں نوں نماز پڑھاون واسطے انہاں دا جانا کتوں جائز ہونا ہے؟ یہ مسئلہ ہے تے بڑا وقت اندے واسطے درکار ہے۔ تساں کتاباں ویکھو کنیاں نے اگے پئیاں، حوالہ جات بھی ذکر کرنے نے، قرآن حکیم، پھر احادیث مبارکہ، پھر ائمہ محدثین اولیاء کرام دے حوالہ جات سب پیش کرنے والے نے، پھر اتوں دی رہائش دے اصول بھی دسنے نے بھئی اوتھے دے کی قوانین ہیں جنہ دی وجہ نال اوتھے رہائش حرام ہے تے اتوں ہجرت فرض ہے، وہ کی انہاں دے اصول قوانین اور پابندیاں نے، وہ بھی تھوڑیاں تھوڑیاں دساں گا تاکہ مسئلہ بالکل چٹے دن کو روشن ہو کے سامنے آ جائے، اور انشاءاللہ العزیز سنتے جاؤ گے تہاڈا دل ہر گل دے نال پورا اتفاق کرتا جائے گا۔ عزیزان گرامی، میں اپنی ابتدائی گل طویل نہیں کرنا چاہتا تاکہ موضوع نہ رہ جاوے، اینا گزارش کرانگا شروع تمہید دے اندر کہ دین، ایمان اور مومن دی عزت، غیرت جنوں آندے نے، یہ بڑیاں قیمتی چیزاں نے۔ چار چیزاں دا موضوع میرے کو تساں سن بھی چکے ہو۔ پہلے نمبر تے انسان دا مال ہوندا ہے، دوسرے نمبر تے جان ہوندی ہے، تیسرے نمبر تے عزت ہوندی، چوتھے نمبر تے دین ہے۔ مال تو پہلو ایک شے ہے وطن، تو ہن پانچ چیزاں سامنے آئیاں، وطن، مال، جان، عزت تے دین، ٹھیک ہے۔ دین نو ویسے عزت تو میں جدا کر رہا، ورنہ دین دے وچ ہی عزت آ جاندی ہے، وضاحت واسطے میں علیحدہ علیحدہ بیان کر رہا۔ وطن تو مال قیمتی سمجھا جاندہ ہے کہ وطن مال واسطے دنیا چھڈ دیندی، پھر مال تو جان قیمتی کہ مال سارا لگ جاوے تے جان بچاون دی کوشش کرتے ہیں، پھر جان تو ود عزت ہوندی ہے کہ عزت دے بچان واسطے جانا بھی وار چھڈی دیاں نے، پھر عزت تو ود دین ہوندا ہے کہ جدو دین اپنے ایمان سے بنتی ہوئے نا تے اس وقت جڑے بلند ہمت عزم لوگ نے امام حسین آنگوں ہر شے قربان کر چڑے، تو سب نالوں ود دین ایمان بنیا کہ نہ بنیا، کہ ہر شے نو دین تے قربان کرن دا ہے، دین نو کسے شے تے قربان کرن تا نہیں آیا۔ باقی کسے وطن دی کی گل کراں
جو صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین مکہ شریف چھڈیا ہے. پہلی ہجرت مانا اللہ رسول دی خاطر اپنے دین دی خاطر اپنے دین عزت دی خاطر وطن چھڈنا اینو ہجرت آکھدے نے. یہ سب تو پہلی ہجرت نبی پاک سرکار دے صحابہ مکے تو ملک حبشہ دی طرف کیتی سی. نجاشی بادشاہ میرے پاک نبی سرکار دی جس زیارت تے نہیں کیتی، لیکن حضور دے ہجرت کر کے جان والے صحابہ نو اس آخیا سی جی میں اس نبی نو جا پا لوا نا اندے تک پہنچ جاواں تے اندے جوڑے چک چک کے میں سر تے رکھ. یہ حبشے دے بادشاہ نجاشی رضی اللہ تعالی عنہ اس لیے یہ گل کیتی سی. اس دور رہ کے تے نبی پاک سرکار دے اندروں روحانی قریب ہویا تے ایمان لیا. نبی پاک انہوں شرف بخشیا کہ جدوں انہوں دے وصال ہویا ہے نبی پاک نے مدینہ شریف دے اندر آپ جنازہ پڑھایا. حدیثاں روایتاں دے اندر موجود ہے کہ آپ سرکار نے فرمایا میرے سامنے حجاب تے پردے ہٹا دیتے گئے. صحابہ فرماندے نے نبی پاک ویکھ کے نماز جنازہ پڑھیے. حبشے وچ جنازہ نجاشی بادشاہ دے اور محبوب خدا صلی اللہ علیہ وسلم مدینہ شریف دے اندر اس دے مبارک جنازے نو ویکھ کے ایتھے نبی پاک نے اپنے یاراں نو جنازے دی نماز پڑھائی. او خوش نصیب بندہ اندر صحابہ کرام ہجرت کر کے گئے. پہلوں کفر سی، عیسائیت سی، پھر حضور دے صحابہ گئے. ہن گل سمجھا نے مکے جیسا مبارک وطن چھڈ کے تے حبشے دے ملک لو حبشی لوکاں دے ملک اڑ پہ جاندے نے. کادے واسطے جو ایتھے دین نو چھوڑن دے اتے مجبور کیتا جاندا سی تے اوتھے حبشے دے ملک دے اندر دین دے چھوڑن دے اتے مجبور بھی نہیں سی کیتا جاندا تے اپنے قوانین لوکاں تے مسلمانوں دے اتے مسلط بھی نہیں سن کیتے جاندے. اس واسطے اور پھر اسلام دی بھی ابتدا سی، حال نواں نواں اسلام اتر رہا ہے، حکام والے ایڈے اترے بھی کونی. تو صحابہ کرام اس لیے مکے شریف نو ترک کیتا ہے، چھڈیا ہے. سجنا ہوں میں تیرے میرے اپنے وطن دا کی ذکر کراں جتھے دین بچاؤن دی خاطر اپنا ایمان دین بچاؤن دی خاطر نبی پاک دے صحابہ نے مبارک مکہ کعبہ چھڈے تے حبشے دے ملک ٹر گئے نے. اتوں پتہ لگا کہ اپنے دین نو بچان دی خاطر جتھے دین تے عمل ممکن نہ ہوئے نا اللہ تعالی دے فرض واجب اتے پورے نہ کر سکتے ہو. انج دے حالات اور قوانین بن جاون اتوں ہجرت کر کے مسلمان نو ضروری ہے کہ کسی یہو جی تھان تے ٹر جاوے جتھے انج دے کفر نو مسلط کرن دیاں پابندیاں نہ ہون، دین ایمان دے کھوڑ دیاں پابندیاں نہ ہون.
بھاویں اگلے علاقے چی پورا دین گل سمجھا نے پورا دین نہ ہوئے لیکن بندے نو ذاتی طور تے مجبور نہ کیتا جاوے کفر چ ملوث ہون دے اتے تو ایسے علاقے وال ہجرت کرنا ضروری ہے. میرے پاک نبی سرکار دے صحابہ دے عمل تو حضور سرکار دے قرآن حدیث تو شریعت تو یہ ہوئی ثابت ہوتا ہے. جتھے دنیا دی خاطر پیسے دی خاطر برادری دی خاطر بندہ محل اپنے دنیاوی مفادات دی خاطر اپنے دین نو داں لا چھڈے اور اتے پابندیاں ان دیاں ہون کہ دین تے چلن ہی نہ دین تے دھکے نال کفر چ ملوث کردے ہون. اگر بندہ یہو جہ حالات دے وچ انہاں دے وچ رہ کے مر جاوے اور کوئی دوسری تھان نہ لبے تو حرام موت مرے گا, مجرم مرے گا, پاپی مرے گا. اللہ تعالی قرآن پاک کے چوندے بارے بڑا سخت حکم نازل فرمایا ہے. سورت نساء 5واں سپارہ. کیڑی سورت؟ سورت نساء 5واں سپارہ آیت نمبر 97 تے 98. ارشاد ربانی ان الذین توفتهم الملائکہ. ایک قرات چ توفتهم ایک چ توفاهم. یہ دونوں قراتاں نے میں تاں پہلی وہ پڑھی ہونے. ان الذین توفتهم الملائکۃ ظالمی انفسهم قالوا فیما کنتم قالوا كنا مستضعفین فی الارض قالوا الم تکن ارض اللہ واسعة فتهاجروا فيها فأولئك مأواهم جهنم وساءت مصيرا. اللہ تعالی فرماؤں ہے بے شک او جنہوں ماریا فرشتیاں نے اس حال دے اندر کہ وہ اپنی جاناں تے ظلم کرنے والے نے. فرشتیاں موت لے انہوں آخیا ڈانٹ ڈپٹ کرن دی خاطر فیما کنتم کادے وچ سو کادے وچ سو کیڑی شے وچ مصروف سو کیا اسلام وچ سو یا کفر وچ سو. قالوا وہ مرن ویلے پہ آکھدے نے کنا مستضعفین فی الارض اساں زمین وچ عاجز ساں کمزور ساں اوتھے پیسہ کادے لئی تاکہ اساں زندگی ایتھے گزاریے تے باہر کیویں جاندے یا ایتھے کافراں دے نال مقابلے جوگے نہیں ساں تے باہر اساں رہن جوگے نہیں ساں غریب مسکین جا لوگ ساں. اللہ وحدہ لا شریک مولا فرماندا ہے فرشتے انہاں نوں کب مرن ویلے آکھیا فرشتے آندے نے کی الم تکن ارض اللہ واسعة فتہاجروا فیہا. کی گل ہے اللہ دی زمین وسیع نہیں سی؟ اللہ دی زمین کوئی ایڈی سوڑی سی کہ صرف ایتھے ہی رہن جوگے سو اور پاسے راہ جان جوگے نہیں سو. الم تکن ارض اللہ واسعة فتہاجروا فیہا تساں اون دے ال ہجرت کر جاندے فاولئک مأواہم جہنم. اللہ فرماندا ہے انہاں دا ٹھکانہ جہنم ہی وساءت مصیرا بڑا بھڑا ہی ٹھکانہ ہے. الا المستضعفین من الرجال والنساء والولدان لا يستطيعون حیلا ولا يهتدون سبیلا. مگر وہ لوگ جڑے کمزور نے کمزور کیڑے کیڑے باویں مرد کمزور بیمار نے لولے لنگڑے نے ٹرن جوگے کوئی نہیں جان جوگے کوئی نہیں کسے پاسے ونساء تے بیبیاں عورتاں ولولدان تے بال لا یستطیعون حیلتا انہاں کول کوئی ہیلا نہیں جان جوگا انہاں نوں پتہ کوئی نہیں کیویں جائیے ولا یہتدون سبیلا تے نہ راہ دے ول ونگ جان دے نے جو راہ کیڑا جائیے اسی کسے پاسے. فاولئک عسى اللہ ان یعفو عنہم اللہ قریب ہے دے کہ انہاں نوں معاف کر دے گا. کان اللہ عفوا غفورا. اللہ بہت
بہت معاف کرنے والا تے بہت بخشن والا ہے، لیکن ویکھتے صحیح مولا کائنات دے قانون دی سختی ویکھ جو کیویں پیا فرماندا ہے جڑے کمزور ہیں انہاں نو معاف کر دیاں گے، یعنی ہے تے انہاں دا جرم پر اللہ معاف کر دے گا انہاں دی کمزوری دی وجہ نال۔ پر سجنا اس آیت مبارکہ دے اترن دا سبب او لوگ بنے سن جڑے مکے دے اندر پئے سن۔ نبی پاک دے صحابہ جدو مکہ چھڈ کے کئی صحابہ مدینے وال آ گئے، نبی پاک سرکار بھی مدینہ شریف وال آ گئے، پیچھے جڑے رہ گئے سن انہاں کئی وطن اپنے نو جفا چا ماریا، کوئی مال نو ویکھن، کوئی برادری نو ویکھن کیویں چھڈیے، کوئی تجارتاں کوئی رقبے جائیداد ایتھے بنیاں نے کیویں چھڈیے تے باہر جائیے تھا کدھر جاواں گے، باہر کمزور، باہر بھوک ہوے گی، غریبی آوے گی، تنگیاں ہون گیاں، ترشیاں ہون گیاں۔ اللہ وحدہ لا شریک مولا انہاں نو ڈانٹ ڈپٹ کرن دی خاطر تے رب وحدہ لا شریک مولا انہاں نو عذاب سناون دی خاطر کہ کیڑا عذاب انہاں نو رب سونے نے اے آیت مبارک بہت اتار کے دسیا کہ انہاں نو جدوں فرشتے مارن گے تے مار کے آکھن گے، جدوں مارن گے تے مار کے آکھن گے دسو کادے پیسو کیڑی مجبوری وچ پیسو کیا او پھر آندے نے اساں کمزور ہاں اج اساں نہیں سا جا سکدے، اج اساں نہیں سا جا سکدے، ساڈیاں ایتھے جائیداداں سن، اساں ماڑے تے ماڑے ساں، غریب ساں، ایتھے سارا کچھ سی چھڈ کے کیویں جاندے؟ اللہ دے فرشتے انہاں نو جواب دیندے نے الم تکن ارض اللہ واسعہ، کیا اللہ دی زمین وسیع نہیں سی، کشادہ نہیں سی، کلی نہیں؟ کی مطلب رب وحدہ لا شریک مولا سونے نے صدقے جاواں زمین دے اندر یہو جہاں تھاواں رکھیاں ہوئی نے جنہاں تھاواں دے اندر ایمان بچاون والا، دین بچاون والا اپنا دین بچا سکدا وے۔ توجہ نال بولو سبحان اللہ۔ ہوں اس آیت مبارک دے تحت مفسرین کرام نے تفسیراں والیاں امام پاکاں نے جو کچھ لکھیا ہے چند حوالے تانوں سنا چھڈنا، سنا دیاں ذرا بولو ذوق نال سبحان اللہ۔ توجہ نال بولو سبحان اللہ۔ سجنا میرے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے فرمان عالی شان دی تفاسیر دے اندر جو تشریح کیتی گئی، امام ابو منصور ماتریدی ساڈے عقیدے اہل سنت دے امام نے، جویں ساڈی فقہ وچ امام ابو حنیفہ نے۔ آپ دی تفسیر تاویلات و اہل سنت جلد نمبر پہلی تے اسی سورت دے تحت سورت نساء دی تفسیر چاپ لکھ دینے کانہم اعتذروا فی التخلف عن ذالک لما كانوا يتقلبون بين اظهر الكفرة ويتعيشون فيهم فقالوا لهم ألم تكن أرض الله واسعة فقطعوا عليهم الاعتذار۔ آپ فرماندے نے کہ گویا جڑے مکے وچ پیچھے رہ گئے سن تو انہاں اس نے کفر دی پابندیاں نو قبول کیتا تے وطن چھڈ کے تے نبی پاک سرکار وال مدینہ شریف نہ گئے جتھے اپنا دین ایمان انہاں دا بچدا۔ تے اللہ تعالی آپ سرکار فرماندے نے امام ابو منصور ماتریدی کہ او پیچھے رہن دا عذر بیان پہ کردے نے کہ اساں عذر ساڈا کی سی اکھیس واسطے کہ کافراں دے وچ رہندے ساں، کاروبار کردے ساں، وچ زندگی گزاردے ساں، واہ واہ خوش ساں، جے وطن چھڈدے پراں جاندے اگاں مسافری سی پتہ نہیں کی بننا سی کی نہیں سی بننا۔ ہاں جی تے کیویں اساں ایڈا سوکھا تے خوشحال وقت اپنا چھڈ کے
تے کیویں سورے تے تنگ وقت جاندے تے اپنے آپ غریبی جا پھساندے فرشتیاں نے انہاں دا منہ توڑن واسطے تے عذر بند کرن واسطے جواب دیتا الم تکن ارض اللہ واسعہ اللہ دی زمین وسیع نہیں سی. کیا مطلب کہ ایتھے رب ہو رہے اور تھاواں تے رب ہو رہے ایتھے رہو گے تے اللہ تانوں جیواوے گا تے جے اتھوں چھڈ کے کسے ہور پاسے دین واسطے جاؤ گے تے اوتھے مار چھڈے گا اوتھے مر جاؤ گے اوتھے رب ہو رہے کوئی جیوا نہیں سکے گا. اوتھے کی مطلب رب دسیا کہ ہر تھان گے تے اللہ تانوں جیواوے گا تے جے اتھوں چھڈ کے کسے ہور پاسے دین واسطے جاؤ گے تے اوتھے مار چھڈے گا اوتھے مر جاؤ گے اوتھے رب ہو رہے کوئی جیوا نہیں سکے گا. اوتھے کی مطلب رب دسیا کہ ہر تھان تے رب اکو کہ دو نے بولو بولو ایک تے جے رب ایک تے اوہی رب ان دی خاطر جتھے جاوے گا تو ایڈا بے قدر ہے وہ سگوں تینوں برباد کر دے گا. توجہ نہیں فرمائی نے. جے کوئی بندہ موت تو ڈر کے تے گھر بیٹھا رہے یا غریبی تو ڈر کے گھر بیٹھا رہے اسی تھان تے جتھے کفر دیاں پابندیاں ہیں تے قبلہ کیا اوتھے اللہ تعالی نو ایک قدرت نہیں کہ اینو غریب کر دے. کیا اوتھے انہوں ایک طاقت نہیں کہ مار چھڈے. کیا اپنے گھراں دے اندر وسن والے بندے نہیں مردے ہوندے. کیوں بھائی مردے نے تو جب مردے نے تو کڈا بے وقوف بندہ جو رب سونے کا مخالف بن کے اپنا دین ایمان قبر عاقبت ہر شے برباد کر کے تو اس تھان جفا مارے جیڑی تھان انت بندے تو خوش جاوے تے ایک قبرستان نو ٹر جاوے. توجہ نہیں فرمائی نے. ایک تفسیر چ لکھیا دوسری تفسیر التفسیرات الاحمدیہ. میں صرف چند حوالے پیش پہ کرنا ہوں میں ساری حوالے کی پیش کرا چند حوالے صرف. التفسیرات الاحمدیہ شیخ احمد جیون رضی اللہ تعالی عنہ سرکار جڑے عالمگیر بادشاہ دے استاد سن. اس عالمگیر رحمت اللہ علیہ دے جنہوں علامہ اقبال نے ہندوستان دا حضرت ابراہیم آخیا. توجہ نہیں فرمائی. یعنی جی ابراہیم اتے بت شکن سن اللہ نے حضرت عالمگیر نو اس علاقے دا بت شکن تے موحد بنا کے گلیا. حضور شیخ الاسلام شیخ نور الحق محدث دہلوی امام عبد الحق محدث دہلوی دے صاحبزادے انہاں دی کتاب تیسیر القاری شرح بخاری جلد نمبر پہلی فارسی دے اندر او دے پہلے صفحے دے اوتے حضرت عالمگیر نو انہاں بادشاہاں وچوں شمار کیتا ہے جڑے اپنے زمانے دے مجدد سن. اے انہاں دے استاد نے انہاں دی اے تفسیرات احمدیہ صرف انہاں 500 آیاتاں دی تفسیر ہے جنہاں آیاتاں دے اندر اللہ تعالی نے حرام حلال فرض واجب دے مسئلے دسے نے. توجہ نہیں فرمائی نے.
بڑا معلوماتی بیان ہے تے بڑا ضروری بیان ہے تے بڑا ایمانی کانی بیان جی. ہاں یہ ہاتھ پانا کوئی سوکھی گل نہیں. جنوں میں ہاتھ پائی بیٹھا یہ اللہ تعالی دا فضل ہے. جنوں ہاتھ پائی بیٹھا ایمان نال پیان. کیوں؟ اس واسطے کہ میرا مطمع نظر یہ نہیں ہوں کہ تسا راضی ہو، میرا مطمع نظر یہ ہوں کہ مولا راضی ہو جائے. تھان راضی کرن دی میں سوچا تے میں پھر فکر کرانا یار اے بیان کراں یہ راضی ہون گے نہ کراں یہ ناراض ہون گے. یہ کراں تے نہ کراں تے تاں میں کرانا تے جدوں تانوں ویکھنا ہی نہیں. تسا میرے سامنے ایویں جی پتھر پے نے اٹا روڑے پے نے. مینوں کسی دی پرواہ کو نہیں. اللہ تعالی دے فضل و کرم نال تاں میں تینوں نبی پاک سرکار دی او وراثت دین جڑا ہے نا او محفوظ کر کے پہنچا رہا. ذرا توجہ نال بولو سبحان اللہ. اس آیت مبارک دے تحت تفسیر چ لکھیا امام احمد جیون رحمت اللہ علیہ نے جنہ دی کتاب پورے دیوبندیاں تے بریلویاں دے مدرسیاں وچ نور الانوار اصول فقہ دی پڑھائی جاندی ہے. انہاں دی اس آیت مبارک دے تحت فرماندے نے وفی ھذا الزمان علم یتمکن من اقامت دین ہی بسبب ایدی الظلمہ اول کفارہ یفرض علیہ الہجرت وہو الحق. آپ فرماندے نے اس زمانے میں اپنے دور دی گل اس زمانے میں اگر بندہ اپنے دین نو قائم کرن دے اوتے قادر نہ ہوئے ظالماں تے کافراں دے قبضے دی وجہ دے نال اس پر ہجرت فرض ہے. وہو الحق اور وہی حق ہے جڑا میں آنا پیا. اس آیت دی تفسیر دے اندر ان لکھیا ہے. ٹھیک ہے. اچھا اس تو علاوہ حضور قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ آپ سرکار دی تفسیر مظہری اس آیت مبارک دے تحت آپ بھی لکھ دینے وصحیح ان الہجرت من دار الکفر علی من قدر علیہا فریدۃ محکمۃ بالاجماع غیر منسوخۃ وہذہ الآیۃ دلیل علی وجوب الہجرت من موضع لا یتمکن فیہ اقامۃ شرائع الاسلام. آپ فرماندے نے صحیح یہ ہے کہ ہجرت دار الکفر تو اس بندے دے اوتے فرض ہے جیڑا بندہ طاقت رکھدا ہے ہجرت کرن دی فریدۃ محکمۃ تے پکا فرض ہے بالاجماع تمام مسلماناں دا اس تے اتفاق ہے. اچھا غیر منسوخۃ منسوخ نہیں. وہذہ الآیت تے فرمایا یہ آیت 97 تے 98 جڑی میں پڑھی ہے سورت نساء والی فرمایا اے آیت اس تھان تو ہجرت کرن دے واجب ہون دے اتے دلیل پہ بندی ہے جیڑی تھان دے اندر بندہ اسلامی احکامات قائم نہ کر سکے. ٹھیک ہے. توجہ نال بولو سبحان اللہ. ہاں یہ قاضی صاحب رحمت اللہ علیہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ یہ انہاں دی تفسیر دا حوالہ ہے. سجنا اس تو علاوہ ہوں
چند احادیث مبارکہ انہاں دا سلسلہ تے پھر دوسرے ائمہ محدثین دا پھر حوالہ سناواں گا. احادیث مبارکہ پہلو میرے پاک نبی سرور دے چند فرامین جیڑی کتاب چوں میں سنا رہا اس کتاب دا نام ہے عمدۃ القاری شرح البخاری امام بدر الدین عینی حنفی رضی اللہ تعالی عنہ دی. آپ سرکار نے کئی حدیثاں اتنے لکھیاں نے، ایک نہیں کئی احادیث مبارکہ جنہیں چند سنو. نبی پاک سرکار نے فرمایا یہ حدیث پاک کہ انہوں نے امام احمد دی مسند تے محدث تبرانی دی تبرانی تو نقل فرمائیے تے مالک بن یخامر ابن سعدی حضور دے صحابی تو روایت کردے نے. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا لا تنقطع الحجر ہجرت ما دام العدو یقاتل یا یقاتل دونوں طرح صحیح ہے. فرمایا ہجرت نہیں ختم ہونی نہیں مکنی جنہ چیر دشمن اسلام دے یعنی لڑتے رہن گے یا جنہ چیر اس دشمن اسلام دشمنوں دے نال جہاد ہوندا رہے اونا چیر فرمایا ہجرت مکنی نہیں. ہجرت مکنی کیا مطلب سلسلہ ہجرت دا جاری رہنا ہے. ہر او تھاں جتھوں بندہ ویکھے اتے پابندیاں ہی نے کہ میرے گھر دھکے نال کفر وڑ دے من چلن بھی پہ دے دین کام پہ وہ تھان چھڈے تے کوئی ہور تھان لبے. ٹھیک ہے ذرا توجہ نال بولو سبحان اللہ. اچھا دوسری حدیث لا تنقط امام بزار دے حوالے نال امام ابو داؤد دے حوالے نال نسائی دے حوالے نال نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نے فرمایا لا تنقطع الہجرت حتی تنقطع التوبہ ولا تنقطع التوبہ حتی تطلع الشمس من مغربها. فرمایا ہجرت نہیں مکنی جنہ چر توبہ نہیں مکنی. کی مطلب نبی پاک نے اگے فرمایا توبہ انہاں چیر رانی ہے جنہ چیر سورج مغرب والے پاسوں نہیں چڑھے گا. کی مطلب ادھروں سورج مغرب والے پاسے جنہ چیر نہیں چڑھنا اس تو پہلو توبہ دا بوہا بھی کھلا ہے تے ہجرت دا حکم بھی کھلا ہے. ٹھیک ہے ذرا بولو چاہ سبحان اللہ. اچھا ایک اور حدیث میرے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم دی حضرت امام احمد بن حنبل نے اپنی مسند دے اندر حضرت عبداللہ بن عمر تو روایت کیتا رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لتکونن ہجرت بعد ہجرت الی مہاجر ابیکم ابراہیم علیہ الصلوۃ والسلام. فرمایا ضرور ہجرت تو بعد ہجرت ہونی ہے تواڈے باپ ابراہیم دی ہجرت والی تھان ہجرت گاہ ولے. کی مطلب حضرت ابراہیم علیہ السلام نے اپنی قوم جدو اپنے رشتے دار اپنے چاچے نو تبلیغ فرمائی دین ال بلایا تے چاچا نہیں آیا انہیں آخیا خبردار چپ کر جاؤ نہیں تو یاد رکھ
جے مینوں تو چھیڑیا مینوں کچھ آکھیا میرے نال گل کیتی میں تینوں سزا دیاں گا ماراں گا کٹاں گا. حضرت ابراہیم علیہ السلام نے صاف جواب دیتا فرمایا لو پھر میں تمہوں بھی چھڑ چلیا جے تے خداواں بھی چھڑ چلیا جے. خالی حضرت ابراہیم نہیں فرمایا جو تے بتوں میں چھڑ چلیا جے. سورت مریم کھول کے پڑھ لے اللہ سونے دے پاک نبی ابراہیم خلیل نے فرمایا میں تمہوں بھی چھڑ چلیا ہوں میں تے بتوں بھی چھڑ چلیا ہوں. حضرت ابراہیم علیہ السلام او وطن بابل چھڈیا تے ہجرت کر کے ملک شام وال ڈیرا لایا ہے. نبی پاک نے اسے ساڈے باپ ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم آپ سرکار دی ہجرت گاہ ملک شام وال ہجرت کرن دی گل کیتی ہے کہ ہجرت ضرور ہجرت تو بعد ہجرت رہنی ہے. کی مطلب ہے کہ ہجرت میں مکے تو مدینے وال کیتی ہے اس ہجرت دے سلسلے جاری رہن گے. اے نہ سمجھا جے کہ صرف یہ ہوئی ہجرت تساں آخ ایک ہجرت وہ بھی آنی ہے جڑی ملک شامل کرنی پینی ہے. وہ سجنا معلوم ہویا ہجرت کا سلسلہ منقطع نہیں ہویا. وجوب یا استحباب جواز اسی طرح باقی ہے. کئی تھاواں تو واجب ہو جاندی ہے کئی تھاواں تے سنت ہو جاندی ہے کئی تھاواں تے مستحب ہو جاندی ہے. ہاں جی کئی تھاواں تے جائز ہو جاندی ہے تے کئی تھاواں تے مکروہ بھی ہو جاندی ہے. مختلف احکام نے میں تفصیل کی جاواں میں نہ خلاصہ تن پہ دسنا وا. واجب اسلے ہوندی ہے جسلے دین قائم نہ کرن دین بندے دا اے بندیا خدا دیا بڑی قیمتی شاہی یہ دنیا دے ساہ بندے دے آخر نکل ہی جانے ہوندے نے. پر سجنا ہر تھان تو ہجرت کرنی پی جاندی ہے ہر بندے نو پی جاندی ہے ہر تھان تو ہجرت کرنی آخر چھڈنا قبر وال جانا جو ہے. مجبور کر کے فرشتے وطن چھڑا لیندے پر خوش نصیب ہو جنہیں حضرت بلال آنگو رب دی رضا واسطے وطن چھڑ دیتا ہوئے. بول سبحان اللہ. یہ ہے پر قدر دی گل جنوں قدر ہے بے قدرانوں کی پتا سانوں کی پتا دین دی قدر کی ہے. ات جنہ مر گئے انہاں تو پوچھ جڑے جیندے مر گئے انہاں تو پوچھ یا موئے مر گئے انہاں تو پوچھ. جیندے مرے سن نبی دے صحابہ انہاں خواہشاں ماریاں اپنا اندر انہاں مار لیا جی رب رسول فرماندے سن اوے نال چلتے سن. اپنی مرضی چھڈی اللہ رسول دی مرضی پوری کیتی وہ جیندے مر گئے. ہاں جی دوسرا پھر انہاں تو پوچھ جڑے قبر ٹر جاندے نے مجبور فرشتے کر کے انہاں لے جاندے نے. معلوم ہویا وطن دے چھڈنے پر گل قدر والے دی جنوں ایمان دین اللہ سونے دے نبی لوگ وطن چھڈدے رہے وطن چھڈ کے علامہ اقبال قلندر لاہوری بھی فرماندا ہے. اقبال قلندر لاہوری فرماندا ہے ہجرت آئین دین مسلم ایز اسباب ثبات مسلم
ساڈا کلندر لاہوری فرماندا ہے وہ ہجرت کرنی اللہ رسول دے دین دی خاطر اے مسلمان دا دستور ہے، مسلمان دے قانون ہے۔ ہاں جی وطن اپنے دین بچان واسطے وطن چھڈ جانا، جتھے ویکھنا دین ساڈا چوکھا بچے گا اوتھے ٹر جانا ہے، مسلمان دا دستور ہے۔ ساڈا کلندر لاہوری فرماندا ہے ایز اسباب بے ثبات مسلم اسی تو فرمایا اے نہ سمجھی تیری کمزوری دے واسطے وے، فرمایا نہیں نہیں، مسلمان دا اللہ جدوں قدم جمانا ہوئے مضبوط کرنا ہوئے ایدی شان ودھانی ہوئے اینو ہجرت دی توفیق دے چھڑنا ہوئے۔ ایز اسباب بے ثبات مسلم اسی، مسلمان دے مضبوط کرن دے اسباب دے وچوں ہجرت۔ علامہ اقبال فرماندا ہے تا نبیاں ہجرت کیتی ہے، نبیاں وطن چھڈے نے۔ وہ سجنا ہاں جی انہاں تے چھڈے، انہاں پاکاں نے چھڈیا، انہاں جناب بھاویں انہاں دے اوتے واجب نہیں سی تاں وی چھڈ دتا، فرض نہیں سی تاں وی چھڈیا ہوئے، محض استحباب دے اوتے بھی انہاں عمل فرمایا ہے۔ میں تے اس وقت واجب دی پیا گل کرنا وا تیرے سامنے، واجب ہجرت کیڑی ہے تے کس بندے تے ہوندی؟ ہاں ادھر ویخ چند بزرگ لوگ نے، چند بزرگ لوگ کیوں ہجرت کرتے رہے۔ حضرت امام مالک رحمت اللہ تعالی علیہ، امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے تہجر الارض التی یصنع فیہا المنکر جہارا ولا یستقر فیہا۔ ہاں جی آپ فرماندے نے فرمایا جس علاقے دے اندر برائی سریام کیتی جاوے ولا یستقر فیہا، اس تو ہجرت کیتی جاوے نہ کنا نے آ جاوے اوتھے۔ آپ سرکار دلیل پکڑی امام مالک شریعت دے دوجے امام نے حضرت ابو الدرداء رضی اللہ تعالی عنہ دے عمل تو حضرت امام مالک ایک اور مقام تے فرماندے نے، اور مقام تے فرمایا اذا ظہر الباطل علی الحق کان الفساد فی الارض۔ آپ فرماندے نے جدوں باطل حق دے اوتے غالب ہونا شروع ہو جاوے، کی مطلب ظاہری غلبہ باطل دا ہو جاوے ہر پاسے، آپ فرماندے نے پھر زمین دے اندر فساد ہو جاندا ہے۔ لا تنبغي الاقامۃ فی ارض یکون العمل فیھا بغیر الحق، حق فرمایا اس زمین دے اندر رہائش مناسب نہیں جتھے حق دے سوا لوکی چلدے ہون۔ امام مالک دا فتوی ہے، توجہ نہیں فرمائی۔ لیکن اے حالے سجنا لوگ چلتے تے بندے نو کچھ بندے نو مجبور نہ کرتے بندے نو مجبور نہ کرتے اتوں کی گل ہے، اتنے مناسب دا لفظ تاں بولیا، وجوب دی حالے گل امام مالک نہیں فرمائی، وجوب دی گل نہیں فرمائی۔ حضرت امام سفیان ثوری رضی اللہ تعالیٰ عنہ، امام بخاری رحمت اللہ تعالی علیہ سرکار دے اس اساتذہ مشائخ دے وچوں نے حضرت امام سفیان ثوری رضی اللہ تعالیٰ عنہ ہارون رشید دے دور دے نہیں، اور تینوں پتہ ہے وہ بڑا امام ہے، شریعت دا پنجواں امام سمجھیندا ہی، انہاں دی فقہ کتاباں وچ رہ گئی لیکن منن والے باہر نہیں رہے، فقہ منن والے صرف 4 اماماں دے رہ گئے نے، امام اعظم ابو حنیفہ، امام مالک، امام شافعی، امام احمد بن حنبل۔ ہاں جی انہاں اماماں دی فقہ کتاباں وچ ہے لیکن انہاں دے منن والے موت کے جڑے سن جویں ساڈے اماماں دے نہیں مک گئے نے، لیکن فقہ انہاں دی موجود کتاباں دے اندر موجود پئی ہے۔ آپ فرماندے نے واللہ ما ادری ای البلاد اسکن فرمائی البلاد اسکن، فرمایا مینوں خبر نہیں لگتی، اپنے دور دی پہ گل کرتے ہیں جس لئے ہجرت فرض نہیں سی، توجہ نہیں فرمائی، ہجرت فرض نہیں، محض وہ ایڈے تقوی والے جو لوگ سن، ماسا بھی شریعت دے خلاف جو ویکھدے سن تے اینی بھی برداشت نہیں سن ہوندی تے دل اکتا جاندا سی۔ آپ فرماندے سن میں کتھے رواں، انہاں نوں کسے آکھیا خراسان جاؤ جدا نام اج افغانستان ہے، اس لیے اسلامی خاص حکومتاں دے تحت سی، مسلماناں دی ہارون رشید دی حکومت دے تحت سی خراسان افغانستان۔ آپ نے فرمایا اتنے کیویں جاواں، اتنے بدعتی گمراہ فرقے وچ کوئی واندر آندے نے، اتنے وچ رہنا پینا۔ انہاں کسے عرض کیتی ملک شام جاؤ، آپ نے فرمایا اتنے میں جدھر جاواں گا تے میرے ال اشارے کرن گے فلانا آیا پھردا فلانا، تے میری شہرت ہو جانی ہے، میں اس تھان تے جانا چاہنا جتھے مشہور نہ ہواں۔
بلے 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 اللہ اکبر تقوی ویخ تقوی ویخ آسان اتے چلیے جتھے شہرت ہو تو فرما نے وہ یار اتے آ کے ملک شام وال مشہوری ہون لگ پی چھتی بندیاں جی تو پھر ایڈا وڈا امام ہوگے قبلہ تو اتنے تھان تھان تے تم پہ فرمایا مینو اتے اشارے ہون گے بھائی آ سفیان ثوری پہ جاندے نے آ وڈے امام نے بھائی تے فرمایا یار اتے جانا تے میری مشہوری ہو جانی ہے تو میں ادھر نہیں جانا ایمان نال دسو کی مقام ہے توجہ نہیں فرمائی نے یار انہاں لوکاں دیاں گلاں تو سانو کم از کم کچھ تے عبرت پڑھنی چاہیے نا کچھ تے عبرت آخر اساں بھی اپنے آپ مومن آنے نا انجے نہیں اساں کس رسول نو مننے جنہاں امام سفیان ثوری منتے سن ایویں نا تے یارو ساڈے تے فرض ہوئے تو وہ نہ پورا کریے انہاں تے فرض نہ بھی ہوئے تے خالی اپنے تقوی کمال بچاون دی خاطر کمال تقوی بچاون دی خاطر انہاں نوں اینی فکر پئی پھردی ذرا بولو چا سبحان اللہ اچھا قبلہ ہوں میں جیڑی گل پیا کرنا وہ پیا کرنا واجب ہجرت دی جنوں دوسرے لفظ فرض ہجرت آکھو فرض کتوں ہے کیڑی تھان تو جتھے پابندی ہوئے کفر دے قوانین احکامات انج ہو کہ بندے نو اختیار ہی نہ ہوئے انہاں دے خلاف چلن تے اگر چلے تو رہ نہ سکتے اپنے آپ بچا نہ سکے جنہوں آتے ہیں بوہے توڑ کے کفر اندر بڑے توجہ نہیں فرمائی نے اتوں ہجرت کی ہے فرض چند حوالے سن بیٹھے جی ہوں امام حنفی مذہب دے امام بدر الدین آئینی کی شرح بخاری عمدۃ القاری دے وچوں باب فضل الجہاد والسیر بخاری شریف اس دے اندر حدیث پا کے لا ہجرت بعد الفتح توجہ کہ نبی پاک سرکار نے فرمایا مکہ فتح ہون تو بعد کوئی ہجرت نہیں اس حدیث مبارک دی شرح پہ لکھتے ہیں امام لوگ کہ ادھروں حدیث چایا بھی ہجرت جاری رہنی تو دسیا گیا بھی جتھے دین قائم نہیں رہ سکتا اتے فرض اتوں فرض واجب جتھے کفر وڑتا ہوئے بندے تے دھکے نال چڑھتا ہوئے تو پھر اس حدیث کا کی مطلب ہے انہوں فرمایا اس حدیث کا مطلب یہ نہیں بھی ہجرت بعد چونی بھی نہیں فرمایا لا ہجرت بعد الفتح فتح مکہ تو بعد ہجرت نہیں نبی پاک نے اتنے مطلب یہ دسیا کہ جیڑا مکہ چھڈ کے تے مدینے وال یا مکہ چھڈ کے تے ہوراں پاسے ہجرت کر کے دنیا گئی سی تے فرض سی انہاں تے نا وہ ہجرت فرض مکے تو نہیں رہی کیوں اس واسطے کہ جدو میں فتح کر بیٹھا ہوں تو کفر مکا بیٹھا ہوں توجہ نہیں فرمائی نے تو مکے تو ہجرت فرمایا ہوں فرض نہیں اتے اسلام ہے جدو میں فتح کر لیا ہوں کدھر جانا جی ہوں تو مکہ تے واسطے الٹا دار الاسلام بن گیا ہے اسلام دا مرکز بن گیا توجہ نہ فرمائی
یہ مطلب ہوں اسی واسطے بزرگ لوگ فرماتے ہیں جو حدیث خالی بخاری دے ترجمے چک کے تے مسلم دے چک کے تے مشکات دے چک کے تے قرآن دے ترجمے چک کے تے پڑھنا عوام واسطے تے نیم جا ملا واسطے حرام کیوں لکھا ہے؟ اس واسطے لکھا بھئی انہوں تے حدیثاں دا پتہ ہی کوئی نہیں بھی اس حدیث دا معنی کی ہے، ہور حدیث کی ہے، وہ کتنے وے اوندا مطلب ساریاں رلاواں دے وچوں کی مطلب نکلے گا؟ ہن جن نے کوئی یہ حدیث سے پڑھی بھی فتح مکہ تو بعد ہجرت کوئی نہیں تو انہیں تے آخنا لاؤ جی گل کرنے والی میں بخاری پڑھی بیٹھا چشتیاں میں بولی جاندہ ہے۔ انہوں آنکھوں اتریا تو نیری بخاری دا ترجمہ پڑھی بیٹھا ہے، تینوں پتہ نہیں بھئی نبی پاک دی شریعت کیڑیاں کیڑیاں کتاباں وچ کھلری پئی ہے، یہ پھول کتھے کتھے کھل رہے ہیں۔ ہاں اسی واسطے بزرگ لوگ فرماندے نے جے پڑھو کتاباں تے صوفیاء اولیاء دیاں کتاباں صرف پڑھو، ہاں تے وہ بھی عوام الناس عالم رجوع کرے، عالم بھی حق دا ہوئے، اے نہ کہ جناب میرا مطلب ہے بھئی فتوا دیتی کھڑا ہوئے کہ ہاں جڑی فلمی کنجری ہے نا وہ اداکاری تے کر سکتی ہے پر وچ بے حیائی دا پارٹ کوئی نہ ہوئے، ان دا عالم نہیں ہوندا، وہ خنزیر ہوندا ہے، ان دے کول بچنا چاہیے۔ توجہ نہیں فرمائی نے؟ ہوں تو عالم ہی دیوا چک کے لبنے پہ ایمان نال، کتنے لبی ہے؟ ساڈے رنگے بجو ہی رہ گئے نے، بندہ جاوے کہڑے پاسے۔ میں تے اپنے حضرت صاحب نو ویکھیا جنہاں کول اللہ تعالی نے حق دا عین سچا علم عطا فرمایا، جدوں ویکھیا پھر کسے کوئی ہور نظر جچدا نہیں پیا، جدے جاننا میں ایمان نال جدے بھی جاننا نا بڑا سنیندہ گل بڑی سنیندی جدو نیڑے جائیدہ کھ بھی نہیں ہوتا۔ ہاں چند ایک علماء ہیں، مولانا عبد الرشید جنگوی صاحب بھی بیٹھے نے جنگ والے، ہاں جی تے او سبحان اللہ عالم نے واقعی، ہاں جی بعض اوقات کوئی اجتہادی خطا کر لینی کوئی وڈی گل نہیں، لیکن عالم نے ہاں انہاں فتوا دیتا ہے، فرمایا پاکستان دیاں حکومتاں دی نوکری حرام ہے۔ ہاں دعائی ہے خود وہ تو ہوں امریکہ دا نظام لے کے نصاب لے کے انہوں کو گئے نے بھی قبول کرو نہ کیا ہوئے جڑا تا اتے ماسٹر آئے گا نا تو میں سوٹا پھیرا گا، میں چندے چندے دے کسے دے نہیں بیٹھا، میں اپنی کر کے کھوا رہا اپنے درویش ماسٹر آئے گا نا تو میں سوٹا پھیرا گا، میں چندے چندے دے کسے دے نہیں بیٹھا، میں اپنی کر کے کھوا رہا اپنے درویشاں میں اتنے خالص دین رکھنا، ملاوٹ نہیں کرنی۔ بات جو پجا چڈے 90 سال دی عمر شریف ہے، سید جماعت علی شاہ صاحب علی پوری دے کول پڑھاندے رہے ہیں، علی پور شریف انہاں دے انہاں مولانا دے والد صاحب جڑے نے وہ پیر مہر علی شاہ دے خلیفے سن، مولانا قطب الدین صاحب رحمت اللہ علیہ، غرض ایک بہت تھوڑے تو سجنا ہوں جس جاہل نہیں ملا 12 تقریر والے اٹھ کے جناب ترجمہ چ پڑھنا ہے انہیں آخنا لو جی لا ہجرت بعد الفتح، ہجرت فتح تو بعد تو ہے کو نہیں، میں بخاری پڑھی بیٹھا پتہ نہیں چشتی کی آخی جاندہ ہے، عوام آخے گی واہ بھائی واہ ساڈے محلے دا مولی تے بڑا تکڑا ہے، بخاری کٹی بیٹھا۔ اللہ دے بندیا حرام ہے نہ واسطے حدیث پڑھنا، ہاں حدیث پڑھن گے تے گمراہ ہوندے جان گے، خبر ہی نہیں لگنی۔ اللہ میں نہیں قرآن فرماندا یضل بہ کثیر و یہدی بہ کثیرا، فرمایا اسی قرآن کے ساتھ کئی ہدایت آتی ہے، کئی گمراہ ہو جاندے ہیں۔ کیوں؟ قرآن نال کیوں؟ قرآن نہیں گمراہ کردا،
بندے نو اپنی کام عقلی گمراہ کر دی، کام علمی گمراہ کر دی. توجہ نہیں فرمائی نظر بولو سبحان اللہ. ہوں امام بدر الدین عینی رضی اللہ تعالی عنہ حنفی امام آپ فرما دے یعنی من مکہ، جڑا فرمایا مکہ اے فتح تو بعد ہجرت کوئی نہیں، فرمایا مکے تو. وَأَمَّا الْهِجْرَةَ عَنِ الْمَوَاضِعِ الَّتِي لَا يَتَأَتَّى فِيهَا أَمْرُ الدِّينِ فَهِيَ وَاجِبَةٌ اتِّفَاقًا. فرمایا او تھاواں او علاقے جتھے دین دا کام بندہ کول نہ ہو سکے تے کرن نہ دینو فَهِيَ وَاجِبَةٌ اتِّفَاقًا، اوتھے ہجرت واجب بالاتفاق امت نبی دی. ٹھیک ہے، بولو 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 سبحان اللہ جی میں بولو. اچھا ایک حوالہ یہ ہوں سن لیا. شافعی مذہب دے امام وہ حنفی سن، شافعی مذہب دے امام فتح الباری شرح بخاری جنہ دی کتاب بخاری شریف دی شرح 13 جلداں دی میرے کو موجود ہے. یہ جلد نمبر ہے 6ویں. توجہ نال بولو سبحان اللہ. یہ جلد نمبر قبلہ ہے 6ویں. فتح الباری شرح بخاری محدث امام ابن حجر عسقلانی رضی اللہ تعالی عنہ دی. ہاں جی آپ سرکار فرماندے نے وہی مطلب جڑا پہلو عمدۃ القاری والا بیان کیتا ہے کہ مکے تو ہجرت فرض نہیں رہی. باقی اگے بیان فرماندے نے فمن بہی من المسلمین، توجہ نہیں فرمائی، الاول قادر علی الہجرۃ منها لا يمكنه اظہار دینہ بها ولا ادا واجبتہ فالہجرۃ منه واجبہ. فرمایا او شہر کہ جتھے بندہ ہجرت کر سکتا ہے، طاقت ہے، انہوں دین اپنا ظاہر کرنا اتے ممکن نہیں تے اپنے واجب ادا نہیں کر سکتا. فل ہجرت من ہو واجبتن، اس شہر تو ہجرت کرنا واجب ہے. سندا جا تے دل چ بٹھاندا جا. ذرا توجہ نال بولو سبحان اللہ. حنفی مذہب دے امام یا شافی مذہب دے امام انہاں دے بارے اختلاف ہے بھی کون نے. امام طور پشتی فضل اللہ طور پشتی یہ کدوں دے نے 661 ہجری دے. اس ویلے اسلے دی گل جسلے نفس پرست ساڈے آنگو نہیں کھن. ہاں جی توجہ نال بولو سبحان اللہ. مصابیح السنت حدیث کی کتاب امام بغوی دی. مشکات شریف جیڑی کتاب مشہور ہے نا حدیث دی، او مصابیح جیڑی کتاب ہے نا امام بغوی دی، ان دے وچ ہور حدیثاں ملا کے تے مشکات بنائی گئی ہے. اس کتاب مصابیح السنت دی شرح لکھی ہے امام فضل اللہ طور پشتی نے. کتاب المیسر فی شرح مصابیح السنہ. اس حدیث جلد نمبر 3 دے وچ اس حدیث دی شرح دے تحت آپ فرماندے نے وربما بالغ حد الواجب اذا ضر بترکہ فی دینہ. جدو بندہ ہجرت نہ کرن دی وجہ دین چ نقصان محسوس کرے تو فرمایا ایو ہجرت پھر واجب دے درجے نو پہنچ جانی. ٹھیک ہے بولو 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 جی دیا. اچھا یہ او امام نے جنہ دے بارے مکتوبات امام ربانی شیخ مجدد الفسانی جنہ دے بارے کی دساں جو میاں شیر ربانی جانتے جو نا یہ اپنے زمانے دا غوث ہویا وقت تک نہیں ہوا کتب زمانے دا
ہے جنہیں 80 تو ود ولی بنا چھڈے نے. میاں صاحب رحمت اللہ تعالی علیہ دے سلسلہ پاک دے وڈے مرشداں وچ مجدد الفسانی آتے ہیں. علامہ اقبال بھی مجدد الفسانی دے اوتے پوری نظم لکھ گیا ہے، گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے. مجدد الفسانی اپنے مکتوبات کے اندر فرماندے نے اگر اہل سنت و جماعت مسلمانوں دا صحیح عقیدہ پڑھنا ہوئے تو پھر فرمایا امام طور پشتی دی کتاب عقیدے دے اوتے او پڑھو، او دے عقیدہ مسلمانوں دا صحیح بیان کیتا گیا ہے. وہ میرے کو موجود ہے. انہاں دی کتاب فارسی ترکی چو چھپ کے آئی ہے، اصل میرے کو موجود ہے. ذرا توجہ نال بولو سبحان اللہ. اچھا ہوں قبلہ صدقے جاواں انہاں اماماں دے حوالے تساں سنے. ہوں ایک مالکی مذہب دا امام ہے. کہڑے مذہب دے؟ امام مالک رحمت اللہ علیہ دے. انہاں دا نام پا کے امام محمد بن علی بن عمر المازری المالکی. یہ ہوئے نے 536 ہجری. کنے؟ امام قاضی عیاض مالکی رحمت اللہ علیہ دی کتاب الشفا، شفا شریف کتاب جن دے بارے مشہور ہے. سیرت نبی دے اوتے کتاب ہے جن دے بارے مشہور ہے. جس گھر دے اندر ہوئے چور نہیں وڑدا. توجہ نال بولو سبحان اللہ. ہاں لیکن ہون منن والے دین نو تے ہاں اے نہ بھی رب نال ٹکر لئی کھڑے ہون تے پھر وچ کتاب شفا رکھی کھڑے ہون. لوکاں دی چوری کیتی کھڑے ہون، جدو اپنی واری آوے کتاب شفا رکھی کھڑے ہون. پھر گھر دے اندر قرآن بھی پیا ہوئے تو نہیں بچاؤں گا. کتاب شفا دے چھوٹی ہے، قرآن وڈی کتاب ہے. امام قاضی عیاض مالکی رحمت اللہ علیہ مسلم شریف حدیث کی کتاب دی شرح لکھی الاکمال، اکمال المعلم بفوائد مسلم. وہ جڑی کتاب ہے نا لکھی ہے وہ امام مازری دی کتاب جڑی ہے نا مسلم دی شرح اون مکمل کر کے لکھی ہے. اون دے وچ ہور جا ملایا تے لکھی ہے. ہاں جی اون دی تکمیل ہے. اصل امام جڑے مازری نے انہاں دی وہ کتاب ہے. بڑے وڈے مالکی امام نے. انہاں دا فتوا ایس فتاوے دے وچ نقل کیتا گیا اس کتاب وچ. اے کتاب کندی ہے؟ اے امام برزلی مالکی دی، برزلی مالکی رحمت اللہ علیہ دی. عام مشہور برزلی ہے تے صحیح تلفظ اندا برزلی ہے. ہاں جی تے تونسی. اے نے 60 841 ہجری دے. ٹھیک ہے نا؟ توجہ نال بولو سبحان اللہ. فتح الباری شرح بخاری امام ابن حجر اسقلانی نے جڑی لکھی ہے یہ اس دے استاد نے، اس امام دے. جلد نمبر پہلی میں 5 ماتے میں سمجھو ہولی گل ہے 5000 دا میں مکمل نسخہ لیا ہے. ہاں تے واسطے ایویں ہی ہے میں جو کھولی بیٹھا ہاں. میرا ماس ہڈاں دا لگ گیا تے واسطے فرق ہی کو نہیں پیا. لے کوئی سوندا پیا تو کوئی. توجہ نال بولو سبحان اللہ. کمال گل ہو سکے اندر جھگا صاف ہو گیا تو پرواہ کو نہیں. میں ہر شہ لائی بیٹھا 5000 دا پورا 7 جلداں دا پورا نسخہ آیا جنہوں تسا سیٹ آدھے جے 5000 روپئے دا. ہاں جی تے چھپ کے آیا دار الغرب الاسلامی تو اتو باہر بیروت تو. اچھا صفحہ اس دے جناب جی پہلی جلد تے صفحہ نمبر 596 دے اوتے لکھیا ہے
آپ سرکار تو ایک سوال کیتا گیا، اس لیے سکلیا شہر سی، سکلیا ہوں سکلی دا پتہ نہیں کی نام ہے، ہوں پتہ نہیں کی نام آتا ہونا، اس لیے سکلی آتے سن، اندر کافران کا سی غلبہ دے تسلط، کافران قبضہ کیتا ہوا سی، کافران کا سی تسلط پورا۔ توجہ سکلی شہر دے اتنے علامہ اقبال نے بھی غالباً سکلی شہر دا ذکر کیتا ہے اپنے بانگے درا وچ۔ اس وال بھائی سفر تجارت دا کرنا تے ادھر جانا تے ادھر رہائش کرنی، ان دے بارے کی اوتھے جانا پیسہ کماون دی خاطر۔ توجہ تے اس ویلے دے بادشاہ جڑے سن اتوں دے سکلی دے وہ پابندی لاندے سن، اپنے قوانین کفر دے خاص مسلط کرتے سن، جڑے حرام کفر ہوندے سن مسلمان آون والےاں دے اوتے، مسلماناں دے اوتے، تے او پابندی جو لاندے سن تے امام ماضی نو پوچھا گیا اس لیے بادشاہ وقت دا کٹھے کیتے عالم ہو، اس لیے بادشاہ جو مومن سن نہ بے ایمان تھوڑے سن، وہ مومن سن، آلما امام کٹھا کرتے سن، مسئلہ پوچھتے سن، جی شریعت اجازت دینی سی تو قوم نو کرن دے سن، جی نہیں سی اجازت دینی تو نہیں سن کرن دے۔ انہاں پوچھا کٹھے کیتے بھی سنا سکلی وال جانا اس طرح جائز ہے کہ نہیں؟ ہوں ڈھیر سارے عالم سن، امام مازری رحمت اللہ علیہ اس مجلس سے اٹھے، آپ نے فرمایا اولا هل يجوز السفر الى سقلية ام لا، والذي تقدمت اجوبتي به انه اذا كانت احكام اهل الكفر على من يدخلها من المسلمين فإن السفر لا يجوز۔ فرمایا پہلے میں دساں گا بے سفر سکلی شہر الملک فت جڑا ہے نا او سفر کرنا جائز ہے کہ نہیں؟ فرمایا میں تے دساں گا کہ جدوں کافراں دے احکام جیڑا مسلمان اس سکلی شہر وال جاوے وہ آکام کافراں تے اندے تے چلن، کفر دے ہون آکام، وہ حکم نہ جیڑا جائز شرع وچ ہون ہی کفر دے آکام پابندیاں تے پھر نہ کرو، میں دیاں گا تانوں سب کچھ ویکھیا جے، پھر دتا۔ پھر اس وقت آیا جو کیسر کسرا دے خزانے حضرت عمر دے پیروں دے تھلے آئے پائے سن، کر دیتا غنی، اللہ نے وعدہ جو فرمایا پورا چکیتا۔ امام مازری مالکی نے آیت پڑھی، فرمایا رب دے کعبے دی عزت بچان واسطے بھوک دا ڈر خوف تے بہانہ رب نہ سنیا تے فرمایا میرے گھر دی عزت بچاؤ، تہاڈا یہ کوئی ہیلا نہیں ہے، میں آپ تمہیں دے دیاں گا، چھڈو پرے۔ امام مازری نے فرمایا مومن دی عزت کوئی کعبے نالوں گھٹ تے نہیں۔ ہائے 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 ہائے۔ فرمایا وَكَذَلِكَ حُرْمَةُ الْمُسْلِمِ لا تحتق بالحاجة إلى الطعام فإن الله سبحانه يغنيه من فضله إن شاء۔ فرمایا مومن دی عزت محض ٹکر پانی دے پیچھے نہیں رولی جا سکتی، جب کعبے دی عزت بچان دا حکم آئے تے ٹکر دی پرواہ نہ کرن دا کہ نہ کرو تے رب دے گھر دی عزت بچاؤ۔ مومن دی عزت کعبے نال ہوئے ود، لہذا اینو بچاونا فرض ہے، این دے پیچھے ٹکر دے واسطے اس دے پیچھے ٹکر کی سارا کچھ قربان کرو، لیکن مومن دی عزت نو ٹکر دے پیچھے رولن دی اجازت نہیں۔ اللہ آپ بے پرواہ کر دے گا تے بکھیاں نو بھی رجا چھوڑے گا۔ بولو بولو اے سبحان اللہ۔ ہاں او کملیا جس مذہب تو میں اکھ کھولی ہے نا، اتے تینوں مینوں کعبے دے نال پیار لاؤندا ہے۔ ہاں میرے نبی پاک کعبے نو خطاب کر کے نہ فرمایا
جو کعبہ تیری بڑی عزت ہے پر اللہ دے نزدیک مومن دے خون دی عزت زیادہ ہے. توجہ نہیں فرمائی یہی آخ کے سبحان اللہ. ہاں جیڑا یہ آخیا گیا ہے نا مسجد ڈھا دے مندر ڈھا دے تے ڈھا دے جو کچھ پر کسے دا دل نہ ڈھاویں. رب دلاں وچ رہندا رب دلاں وچ لوکاں سمجھا کسے کافر دا بھی تے کسے دا دل نہ ڈھاویں. میں کہ بدبختا فقیر دے شیر نو سمجھ او پیاندا رب دلاں وچ رہندا کی مطلب وہ دستا ہے پیا اس دل نو نہ ڈھاویں جس دل وچ رب رہندا ہے. مسجد ڈھا دے مندر ڈھا دے ڈھا دے جو کچھ ڈیندا پر کسے دا دل نہ ڈھاویں تے رب دلاں وچ رہندا. یہ مطلب ہے کافر نکل گیا. کافر دے دل چ رب نہیں وسدا. جے رب وسے تو پھر کافر کیوں ہوئے؟ توجہ نہیں فرمائی اور تا کر کے میرے نبی پاک نے فرمایا ان تسمیت اللہ فی قلب کل امرئ مومن مسلم او کما قال. فرمایا ہر مومن مسلمان دے دل چ اللہ دا نام ہے. معلوم ہوا کافر دے دل چ کفر رب نہیں. کی مطلب ہوا ایمان والے دا دل نہ ڈھا. کی مطلب کہ او ظلم نہ کر زیادتی نہ کر. ہاں تے جدوں واری آ جاوے کہ ایمان والا ہووے توجہ ایمان والا ہووے تے پھر خود شرع دے خلاف کرے تے شرع دی حد وہ بنتی ہوے تے پھر لا دے. کیوں؟ اس واسطے کہ جدو یہ کام رب سونے دے خلاف کیتا ہے نا یہ اللہ نو اندروں کڈی کھڑا ہے. توجہ نہیں فرمائی. اللہ سونے نو اندروں جدو یہ کڈی کھڑا ہے تے ہون شرع آندی ہے حکم پورا کرے تھے. ہوں یہ لکھ دل پیا ڈھاوے تے ڈھا دے کوئی فرق نہیں پہنتا. ہوں دل ڈھانا کیوں جو ہوں جیڑا دل بناو والا ہے تھڈو دے خلاف ہویا کھڑا ہے. توجہ نہیں فرمائی. آخو آخو سبحان اللہ. اس واسطے سجڑوں کلام پڑھنے سوکھے نے سمجھنا بڑا اوکھا ہوتا ہے. اچھا یہ امام مالکی رحمت اللہ علیہ امام مازری مالکی رحمت اللہ علیہ دا فتوا کہ شکلیہ ملک فرمایا سفر جائز نہیں. کیوں آ کے جڑے مسلمان جاندے ہیں انہاں دے اوتے او اپنے قوانین کفر دے مسلط چکردے ہیں. ہن سجنا یہ حوالے سارے بیٹھے ہیں سن بیٹھا ہے نا. اے ہون دے زمانے دی گل ہے. ہون دا ایک مفسر بنیا ہے ابن عاشور تیونس جاننا تونسی ان دی تفسیر ہے کوئی 30 جلداں میرے کو عربی دے اندر تفسیر ابن عاشور دے نام نال مشہور ہے. اس اندر بھی انہیں کچھ 6 سورتاں لکھیاں نے. پہلی سورت انہیں لکھی ہے جتھے الحالت الاولی ان یکون المؤمن ببلد یفتن فیہ فی ایمانہ فیرغم علی الکفر وهو یستطیع الخروج فهذا حکمہ حکم الذین نزلت فیہم الآیہ. ابن عاشور مفسر پہ لکھدا کہ جس شہر ملک دے اندر مومن نو اس دے ایمان دے بارے فتنے وچ پایا جاوے تے کفر تے چلن تے مجبور کیتا جاوے اور اتوں نکلن دی وہ طاقت رکھدا ہوئے تو اے لکھدا ہے کہ اس دا حکم اوہی ہے جیڑا قرآن دی سورت نساء والی آیت نمبر 97 وچ اللہ نے مکے والےاں تے اتاریا سی. توجہ نہیں فرمائی نے.
ہوں سجنا یہ تے حوالہ جات نے، اس تو علاوہ ایک حوالہ مارنا وہابیاں تے دیوبندیاں واسطے، پہلو جو کچھ سنایا ہے وہ سنیاں واسطے، کیونکہ وہابی بھی ادھر گئے کھڑے نے کہ نہیں ہے، پر جی میں آپ چھڈیا نا اپنا مذہب یہ نہ بھی اپنا، ہاں جی کیونکہ یورپ دی کنجری جیڑی ہے نا اس دی ادائی ایڈی نرالی ہے کہ انہوں جیڑا ہی ویندا ہے وہ آندا مذہب ایتھے ہی رہو، سانو تے ادے ہی جان دے نہ ہن وریاں پا، توجہ نہیں فرمائی دے، ہاں بھاوے کوئی ہے شیعہ امام حسین مکہ چھڈیا مدینہ چھڈیا دین دی خاطر، یہ بج بج تھڈو دین یہ اپنا جڑا بنائی کھڑا دین جی میں ہوندا جھوٹا تچا بنیا انہوں گواون دی خاطر لندن آپ تر جاندا ہے، آہا سبحان اللہ سبحان اللہ۔ وہابی جنہوں اہل حدیث آکھدے جے انہاں دا وڈیرا نواب صدیق حسن خان بھوپالی، وہابی جنہوں محدث بھی سمجھتے ہیں تے سارا کچھ ان دی کتاب العبرہ مما جاء فی الغزو والشہادت والہجرہ عربی دے اندر میرے کو موجود ہے، اس دے اندر اس نے پوری بحثی اسے مسئلے تے لا چھڈیے، آخر دے اندر کئی ورقیاں دے اوتے انہیں سیدھا چٹا حرام لکھیا ہے، یورپ جانا اتے رہائش کرنی آندا فرض اتوں نکلن، جے انہیں لکھیا ہے جے اتے رہن والے انہوں دے قوانین تے راضی تے خوش پہ رہندے نے تے پھر چٹے مرتد تے کافر نے، جے راضی خوش نہیں تے حرام سمجھتے ہیں تے لعنت سمجھتے ہیں تے اون پھسے پین وچوں تے پھر آندا حرام کام ضرور پہ کرتے ہیں، کفر تو تے بچ جان گے پر حرام تو نہیں آ کے بچ سکتے، توجہ نہیں فرمائی گئی۔ میاں کا حوالہ چ پیش کرو، توجہ نہیں فرمائی نے، ذرا توجہ نال بول سبحان اللہ۔ میں تینوں آخیا گھر ہر کسے دا پورا کرانگا، ہر کسے دا گھر رب دے فضل نال پورا کرانگا، توجہ نال بولو سبحان اللہ۔ ہوں وقت تو تھوڑا سا میں جرا کرنی ہے بھی دسنا ہے جو حکم ایڈے کی لگتا ہے، جو کچھ اتے راندے پین جوڑے راندے پین انہوں تے ہجرت فرض ہے۔ میں گل کی اتے میرے کو آئے بیٹھے سن مولانا عبد الرحمان جامی صاحب آتے نے چنگی تو میرے دوست نے، انہیں آخیا وہ چشتیا جی یہ گل ہے نا تو ادھر کی بیان کرنا ہے، سانو تو پاکستان ہجرت فرد مڑ جائیے کہڑے پاس، لیکن میں فرق تمہیں دسنا، میں انہوں نے بھی فرق دسیا اتے دا تے اتے دا حال ہے، کی فرق ہے؟ ہاں جی فرق یہ کہ اتے دے قوانین ایسے انہاں بنائے نا، ابو جہل مکے والا وہ سیدھا ساواں سوٹا لے کے تے لما پا لینا سی تے کٹ دے مار دے سن تے چپ کلمہ بھی پھر پڑھن دے، تے یورپ والے کی نے یہ نے شیطان، انہوں شیطان جیڑی وحی کیتی ہے اندر چلتے ہیں۔ ابو جہل بے وقوف سی، بے وقوف کا مطلب یہ کہ وہ سیدھا سادہ سی تے اس چلاک تے شاطر تے ابلیس نے، شیطان ابو جہل دا سجن تھوڑا سی تے انہاں دا سجن چوک ہے۔ انہوں کی انہیں دسیا ہے، انہوں یہ دسیا سو کہ تساں اپنے علاقے دے قوانین انج دے چا بناؤ، ایک تے ایتھے شرط چا رکھو کہ مسلمان ہووے تے بھاویں کوئی ہووے ان دی دھی تے ان دا پتر سکول ضرور آئے گا،
یہ اتوں کا قانون ہے. جے نہیں رہائش ہی نہیں ملنی تے اندر بھی ہو جانا ہے ڈیڈی ہو رہا. اچھا پھر جا کے ہوں وہ صرف بہانہ ہے کھچن کا. اتے جانا ہے تے انہاں کفر اپنے یہ تیرے سکول اتوں والے کفر کتاباں پڑھا سکھا رہے ہیں تے جڑا انہاں دا اپنا ملک ہے وہ کی حال ہو سی. میں ایک مثال دینا جو پیشاب دی چھٹ جا پوے دودھ تے دودھ پلیت ہو جائے گا کہ نہیں؟ اچھا ہوں جن دی چھٹ نے دودھ کا مٹکا پلیت کیتا ہے اس بخت والے اپنے دا کی حال ہو سی. وہ پیشاب دی ایک چھٹ دودھ دا مٹکا پلیت ہے تے پورے پیشاب دا کی حال ہے. اساں تے پلیت نہیں سنا سڈے تے پلیتی کو نہیں سی اساں تے دودھ سا. ہاں سڈے تے پلیتی آئی جدو انہاں دی تعلیم آئی ہے چھٹ تاں پئی. میں مثال دینا کوئی مائی دلال اتے اٹھے تو ثابت چک کرے جو سکولوں دے کھلن تو پہلا مسلمانوں رنا گاندیاں سن بے حیائی سی کنجر پونا سی گھر گھر ساز واجے سن بے غیرتی سی بے پردگی سی. کوئی مائی دلال ثابت کرے بلکہ تاریخ دستی اور کئی سیانے بندے دسن گے کہ سکولوں دے کھلن تو پہلا تے ننگے سر کوئی بندہ مسلمانوں دے پنڈ چ نہیں سی لنگ سکتا. جو تیری بے غیرتی وہ 100 سال پہلوں ویندے سن پے. توجہ نہیں فرمائی. اچھا تو سجنا اتے جدو اتے پڑھانا کتاباں وکھرا تے ماحول کیویں دا ادو دھی بیٹھی مسلے دی ادو انگریز بیٹھا کٹھے. مڑ کتاب عورت اسلام اور جدید سائنس اندر واقعات لکھے کھڑے نے. ایک دی لڑکی لندن دے اندر ہو لڑکی امریکہ یا لندن دا واقعہ نے لکھیا بھی لڑکی جڑی انگریز نال ٹر گئی سکول انگریز لے پھرا. ابا جڑا نا ان پتہ لگا انہیں اغوا چکرائی تھی اغوا کرا لی. اغوا جدو برامد ہوئی نا تے پولیس نو شکایت چی انگریزی اس دھی نے کہ میرے ربے کم کیتا جی اس واسطے مینو اغوا کیتا کرایا سو تے پولیس نے 1.5 سال پیو نو اندر کیتا ہے تے یعنی عدالت نے انہوں دی زلالت آخا انہوں دی زلالت نے انہوں اندر کیتا پیو سکے جمن والے تے فیصلہ کرن تو جدو ہویا تے دھی پہلے تے غم نال پیو وال ویکھیا تے پھر اپنے عاشق کنجر انگریز دے جھولی دے اندر آن کے ڈگ پئی. ابا ویکھن دیا جمی میں ڈگی کدے پئی ہے کھجور تو میرے نال لگی سی پر جھوڑی کندی ہے ڈگی. اتوں کا قانون ہے کہ اگر کسی بھی دھی بہن بدکاری زنا کراوے جہد نال مرضی جاوے پیو سکے روکیا ہے 2 سال پیو نو کہہ دے. یہ پورے یورپ دا قانون ہے. اتوں دا قانون ہے لڑکے لڑکیاں نال ویاہ تے لڑکیاں ویاہ. جیڑا قانون قبول کرے گا یورپ کنٹری رہائش مل سکتی ہے جن. ہاں جی اتے ہوں میرا مسئلہ دے نکلیا بھائی 80 سال دا کھانگڑ بابا اتے رہتا ہے. ایک ہور بابے نو عشق چڑھ گیا اندر انہیں آخیا میں تیرے شادی کرنا چاہنا. اگوں کھانگڑ آخد
اللہ میری توبہ. مصر تے ترکی نے درخواست دیتی، مصر تے ترکی نے کہ سانو یورپ کنٹری وچ شامل کیتا جاوے. انہاں آخیا ساڈے یہ قانون ہے نہیں، انہاں آخیا سانو قبول ہے. سندا جا. اچھا سجنا اوتھے دے ہن ایمان نال دس جو قوانین کفر دے جڑے انہاں بے غیرتی دے ایڈے لانتی بنا چھڈے نے، جن رہائش لینی ہے انہیں آخنا جی ہاں قبول ہیں، تے کفر کیتا انہیں قبول، کفر قبول کیتا تے ایمانوں فارغ. مرے گا تے فرشتے آخن گے وہ کیوں پیار راندا سے فیما کنتم کادے وچ پیا وسدا سے تیری سی پتہ ہے کفر ہے تے اس بے ایمان اگوں بھونکنا ہے. میں کی کراں ایتھے عیاشی بڑی سی، کاروبار بڑے سن، پیسہ بڑا سی، پھر فرشتہ اس نے آندا ہے الم تکن ارض اللہ واسعہ، تینوں رب دی دھرتی روزی واسطے ہور نہیں سی لبھی. توجہ نہیں فرمائی نے. سجنا قسم خدا دی کر کے باقی دے حوالے کی سناواں میں اپنے کنا نال سنی گل تین پہ سنانا. میں ہوندا سا مغل پورا چلارانی مسجد خطیب ہوندا سا. بڑی پرانی گل ہے، 15 سال پرانی تقریباً. اوتھے میں خطیب سا، میں ظہر نماز پڑھا کے بیٹھا وا، ایک بندہ آیا پینٹ شرٹ پائیے، ادھیڑ دی عمر ہے، پریشان آ کے بہ گیا. مینو آدھا مولانا صاحب دعا کریا جی. میں کہ کی؟ میں پریشان بڑا. میں کیوں؟ میں آ کے لندن دا رہائشیاں، اتے میں اپنی اولاد لے گیا، ساری گریجویٹ کی. میری اولاد کو سارا دین اتے ختم ہو گیا، چھٹ گیا. ہوں مینو ڈر پیا لگتا ہے کہ کلمہ نہ چھٹ جائے. قسمیا میرے اگے قرآن گواہ ہے، میں جو کوڑ مارا تو لعنت. لندن دا رہائشیاں سارا کچھ کیتا ہے، گریجویٹ کرایا ہے. ہوں اتے مینو خطرہ ہے کلمہ چھٹ جانا ہے، تے آخر موت تے مینو آنی. وہ اللہ دا خوف اندر ماسا ایمان کوئی ہے سی نا، وہ خوف اندر ایمان اٹھیا. اس آخیا مرنا تے مینو ہے وے مول صاحب، میں رب نو قبر جواب کی دیاں گا. اولاد کافر کر کے تو میرے کو آ گیا. یہ اندر لفظ سن. تے آخر میں آخیا تو میں ہوں دعا کی کرا؟ آندا دعا اس گل تی کر بھی وہ اتوں آ جان، اتے آدھے نہیں. میں سدنا وا تے آدھے نہیں. اتوں آ جان تے اتے انہوں بد نظیر دا دور سی میرے خیال دے. اس لیے بد نظیر دے دور حکومت دی گل ہے غالباً. اس آخیا بھائی یہ مینو اس پاکستان ملازمت مل جاوے، میرے پترا اتے میرے ٹبر نو تے اتوں بچ جان. تو ایمان نال دس ہوئے ہے جتھے کلمہ تک جان لگے دین ایمان تے ٹر گیا نا. ہوں میرا کلمہ زبان تے کی رہا. اتے جے رہائش حالے جائز تو مڑ حرام کیڑی تھان تے ہونی ہے؟ توجہ نہیں فرمائی نے. اس واسطے سجنا آ کتاب ایک
یورپی تہذیب تباہی کے دہانے پر. اس کتاب دے وچ لکھا ہے کہ نا ایک وزیر اتوں دا امریکہ دا جی ڈرائیور بیان رہا لندن دا. لندن سکول آ کے بچے داخل سن. ڈرائیور پہ آندا ہے ابھی پرسوں کی بات ہے کہ میں لندن میں بچوں کے فرنگی اسکول میں گیا تھا اور اتفاق سے وہاں وزیر تعلیم آیا تھا تو مجھے اس سے ملاقات ہوئی. میں نے اپنا مدعا بیان کیا کہ ہمارے مسلمان بچوں کو حلال گوشت دیا جائے کیونکہ یہاں اسکولوں میں سب کچھ چلتا ہے, حلال جانور بھی ذبح نہیں ہوتے اور خنزیر کا گوشت بھی عام ہے. وزیر نے کہا کسی ایک مسلمان بچے کو بلاؤ. ڈرائیور ایک مسلمان بچہ لے آیا. وزیر نے پوچھا تمہارا مذہب کیا ہے؟ بچے نے کہا پاکستان. وزیر نے کئی بار اپنا سوال دہرایا, ہر دفعہ بچہ پاکستان یا پاکستانی کہتا رہا. اس بچے نے یہ نہیں کہا کہ میں مسلمان ہوں یا میرا مذہب اسلام ہے. اچھا, وزیر نے کہا تم حلال گوشت کا مطالبہ کرتے ہو؟ تم لوگ جو پاکستان میں پیدا ہوئے تھے اور یہاں آئے زیادہ سے زیادہ مزید 20 سال اپنے دین ایمان اسلام کے نام لوگے چلو گے پھر ختم ہو چکے ہوگے, مر جاؤ گے یا ریٹائر لائف گزارے رہو گے یا نرسنگ ہوم کے باسی ہو جاؤ گے اور یہ بچے ہمارے معاشرے کا حصہ بن جائیں گے. انہیں بھول جاؤ اور یہ مت کہو کہ یہ ہمارے بچے ہیں, یہ تمہارے نہیں, یہ برطانیہ کے بچے ہیں. برطانوی مسلمان اور ان کا مستقبل صفحہ نمبر 12 جلد نمبر 2 اتوں یورپی تہذیب تباہی کے دہانے پر اندر صفحہ نمبر لکھا 597 اندر ایک گل برطانیہ کے بارے بڑی لکھی عجیب. عورت اسلام اور جدید سائنس حکیم طارق محمود چغتائی لندن, یہ بھی لندن رہ کے پڑھ کے لندن جو آیا تھڈو. اندر کی لکھا ہے کم عمر لڑکیوں کو مانے حمل چیزیں دینے کے لیے والدین کی رضامندی ضروری نہیں. ڈاکٹروں کی ہدایت. لندن کے ڈاکٹروں کو ہدایات کی گئی ہیں کہ وہ 16 سال سے کم عمر کی ایسی لڑکیوں کے بارے میں معلومات خفیہ رکھیں جو ان سے مانے حمل اشیاء لیتی ہیں, جن کا مطلب یہ ہے کہ کم عمر لڑکیوں کو مانے حمل چیزیں دینے کے لیے والدین کی رضامندی ضروری نہیں. ڈاکٹروں سے کہا گیا کہ اگر انہوں نے لڑکیوں کی خواہشات کا احترام نہ کیا اور اس کی اطلاع والدین کو دی تو ان کے خلاف باضابطہ کارروائی کی جائے گی. بتایا گیا ہے کہ 1991 میں 15 سال سے کم عمر کم از کم 15,000 لڑکیاں جنسی طور پر سرگرم تھیں. ان میں سے 8,000 نے فیملی کلینک اور باقی نے اپنے ڈاکٹر سے رجوع کیا. 1990 میں انگلینڈ اور ویلز میں ہر 100 میں سے ایک لڑکی حاملہ ہو گئی. 1990 میں جو یورپ میں ایک ریکارڈ تھا. یہ بحوالہ جنگ اخبار لندن 93/11/6 وہ سجنوں اتے دی رہائش کیڑا مسلمان آکھے گا جائے دے. تا کر کے علامہ اقبال اتوں دی مسجد نو مسجد نہیں سمجھا. ملا تے تبلیغ واسطے پہ جاندے نا. علامہ اقبال کی آندا ہے, وہ آندا ہے میری نگاہ کمال ہنر کو کیا دیکھے, میری نگاہ کمال ہنر کو کیا دیکھے کہ حق سے یہ حرم مغربی ہے بیگانہ, حرم نہیں ہے فرنگی کرشمہ بازوں نے, تنے حرم میں چھپا دی ہے روح بت خانہ. اقبال آندا ہے, مفکر پاکستان آندا ہے, وہ آندا ہے لندن دی مسجد مسجد نہیں, لندن دی مسجد مندر ہے. شکل مسجد دی اندروں مندر ہے. قرآن نو ٹھڈے مار دینے, ایتھے دیا مسجداں بم مار کے گرا چھڈ دینے. وہ آندا وہ ظلم کی ایتھے دیا گرا اوتھے کیوں پواون. وہ آندا مسجد نہیں مندر ہے, روح بت خانہ. بت خانے دی روح بڑی پئی ہے. وہ تا کر کے وہ سجنا تیرے اسلام آباد چتلے سپیکر تے بانگ نہیں ہوندی, یہ تے ایتھے دا حال ہے جتھے اسلام آباد ہے. اتلے سپیکر بانگ نہیں ہوندی, اللہ دا اعلان اتنا نہیں ہوندا.
یہ تو اتنے کا حال ہے تو اتنے کا کی حال ہو سی جتوں کی چھٹ اتے پئی. اس واسطے سجنوں اتے جڑے رہائش کرنے والے نے کبیرہ گناہ دے مرتکب نے. اگر انہوں دے بنائے قوانین اصولوں دے خلاف ہیں تو جے اندروں متفق نے تو پھر ایمان و فارغ نے. ہاں کیوں جو اللہ تعالی دے قانون نظام دے مقابلے وچ جو قانون بنے انہوں جڑا مسلمان صحیح سمجھے گا پسند کرے گا وہ کافر دائرہ اسلام تو ہی خارج ہے. توجہ نہیں فرمائی میری گل سے. اچھا تو جدو ہوں موڈی کٹیا گیا اتے رہنا ہی جائز نہ ہویا وہ پابندیاں حالے شکر الحمدللہ اتے نہیں. ہاں ایک ضرور ہے بھی شروع کام کافی سارا ہے کیونکہ وہ ہمیشہ مٹھے مٹھے حملہ آور نے. جویں جویں سکول تعلیم نال پہلو یہودی دے حق یہودیت دے حق بےغیرتی دے حق ذہن بنا لیندے نے. جب نسل تیار ہو گئی ہے پھر پچھوں اپنا قانون نافذ کرتے ہیں. وہ آدھے یہ تو ہوں آپ ہی آخن گے لبیک ابو جی ڈیڈی جی. ہاں میرے کول مولانا عبد الرحمان جامی صاحب بیٹھے رہے ہیں. انہوں دا رشتہ دار کوئی سپاہی ہے. اس دسیا میں ایس پی ملتان دے ایس پی دا ڈرائیور رہا ہوں. ایس پی نے میرے سامنے تحریر لکھی ہے کہ پولیس نو ہدایات جاری کیتیاں نے کہ مسلمانوں دیاں عورتاں جو کرن جس پارک وچ مرضی کرن تساں نہ کچھ آکھیا جے اور جیڑا کوئی روکے تساں اونوں پھڑیا. حوصلہ کارو. ہاں اتوں دا مرکز دا میں کی دساں کفر دا. یہ تو صرف مٹھا مٹھا قدم پہ رکھیندا ہے ہولے ہولے ہولے. مینو حیرت آتی ہے جتھے خود رہائش آرام جدھر جاونا امام احمد وہ فوٹو کھچا کے ادھر جانا پہنتا. فوٹو کھچاونا خود کسے منفعت واسطے کسے مالی فائدے واسطے جائز نہیں رکھا گیا. آ ویخ لے میرا مطلب امام احمد رضا دا پورا فتوا لگا پیا یہاں مبلغین دے خلاف. فتوا نمبر جلد نمبر 21 فتوا رضویہ ہے. آپ نے پورا میرے کو وقت کوئی نہیں تو میں سنا. ہاں جی آپ سرکار نے پورا فتوا لکھ چڑیا اس موضوع تے. وہ سجنا غر لے کے اتوں ہجرت فرض ہے. اتوں تبلیغ واسطے جڑے جاندے نے انہاں واسطے جانا تھڈو حرام ہے. جب اتنے رہائش حرام جانا کی جائے جڑا جانا وہ کفر دے قانون دے تابع ہو کے جانا. اگلے دن ایک اخبار چ آیا ہے کہ محمد طیب نام دا بندہ پہ جانا سی تے جیڑیاں ایجنسیاں ایتھے میرا مطلب ویزا لا کے پاسپورٹ لا کے برطانیہ والیاں گھلدیاں نے. اس ایجنسی دے بندے آخیا بھی تیرا نام تو نہیں جا سکنا. انہیں آخیا کیوں؟ انہیں آخیا آ محمد طیب نام ہے. محمد ساڈے دشمن دا نام ہے. یہ پہلو کٹ. انہیں آخیا یار پیسے لے لو جان دو. انہیں اگوں آخیا یہ تساں دلے پیسے تے وک دے جے انہاں گلاں دے اوتے اساں جیڑی دشمن جنوں سمجھنے اون دے واسطے پیسے تے نہیں وک سکدے. اخیر انہیں کٹایا پھر گیا. ہاں اندازہ لگا بولا اتے جتھے سچا پیو دھی نو روکے تے 2 سال اندر مبلغ ملا نو اتے تبلیغ دی اجازت ہے. جیڑا مبلغ ہوتے جاوے. ہاں جی جیڑا مبلغ اجتماع جڑے جڑے اجتماع کرتے ہیں تو جمع کرتے ہیں تو پتہ نہیں کی کچھ کرتے ہیں. یہ جڑے جڑے جاندے نے یہاں جی اپنا پیو دے جے اتے چھڈو آؤ تو تھانے کچہری چلیے. اتے تو انگلش پڑھنی پینی ہے.
اپنے پنجابیاں نہ سیدھا کر لیے. ساڈی تو مڑ جمی جمائی زبان اندر نہ چلیے ذرا تو ہوں کی آخر گے یہاں مبلغین دی تبلیغ نہیں ریڑی والے واسطے وے. ہاں جی ریڑی والے غریب واسطے کھلوتی ہے باقی واسطے دین والے کونی. تو سجنا اتے جڑا جاوے نا مبلغ بن کے جانا ہے انہوں اینی گل کر دے بھائی چشتی آندا سی پیا جی اپنے پیو دا ہے نا تو اتے تبلیغ جدو کرن جاوے نا تو تبلیغ اتے بازار کرن دے نہیں نا. اتنے جتھے اذان نہیں اتنے ہو سکتی بازار کی مول پھرن اتے ملا جانا صرف مسیت گیا چندہ کٹھا کیتا تے چل بے لیا وہ مبلغ جو ہے. ہوں یہ جڑا جانا پین آخ جے ملا اپنے پیو دا ہے نا تو واقعی تبلیغ کرن چلے جیڑیاں آیاتاں قرآن دیاں یہود و نصارا دے خلاف نے وہ اتے پڑھنی جیڑیاں پردے دے حق چ نے تے بے غیرتی تے اے جڑی یہود دی حیوانی آزادی ہے رنا مردالیاں دے خلاف جیڑیاں آیات نے وہ پڑھنی. اچھا تے جیڑیاں آیاتاں اس کفر دے یہود و نصارا دے قانون دے خلاف تے اللہ دے قانون دے حق چ نے وہ پڑھنی نہیں. ٹھیک ہے. اچھا میں ایک نال گل کی وہ آدھا لے وہ انج دیا آیات اتے نہیں پڑھن پہ دے. میں کیا پھٹے منہ تو اتے بنے میں لین چلے وہ بھائی ایمان کیوں نہ مرادو پیسے واسطے ایمان دے رہے. گھر دے سجنا میرا دسنا فرض سی. اج تو بعد جیڑا سوچے گا یورپی ملکاں میرا پتر ٹر جاوے میرا برا ٹر جاوے اس مجرم نے رب دی بارگاہ پیش ہونا وہ بھی جہنمی یہ بھی جہنمی بنے گا. اس واسطے میں دسنا سی فرض ادا کیتا ہے. ادھر رہائش حرام ہے ادھروں دا فرض بنتا ہے اتوں چھڈن اپنی عزت دین بچاون. نبی دے یاراں مکہ چھڈ دتا دین دے پیچھے اعلان تے یورپ نہیں چڑھ سکتے. آخر دعوانا الحمدللہ.